علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت الغفور الرحيم۔ قال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده۔ صدق۔ مکہ شہر تے رب نے کرم کمایا ہے، بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا ہے۔ اے او شہر جتھے سونے نے ڈیرا لایا ہے، بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا ہے۔ پہلی نظر جد ویکھیے دل ٹھر جاندا ہے، پڑھیے ایک نماز تے رب لکھ بناندا ہے۔ میں جے گنہگار نو بھی رب نے بلایا ہے، بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا ہے۔ ویکھ لیندا رب دا گھر جو تڑپدا اے، ویکھیا نہیں جس میں او رہندا ترسدا اے۔
ایویں گل نہیں کردا میں تے ازمایا اے بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا اے سونا بیت اللہ بڑائی نرالا اے حجر اسود کتے رحمت دا پرنالا اے لا لا کے چکر میں تے رب نو منایا اے بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا اے پہلی نظر جد ویکھیے دل ٹھر جاندا اے پڑھیے ایک نماز تے لکھ دا اجر مل جاندا اے میں جے گنہگار نو بھی رب نے بلایا اے بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا اے ویخ مدینے رحمت دے نظارے نے جتھے سونے نے سونے دن گزارے نے جنت وانگ مدینہ سونے نے فرمایا اے بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا اے مکہ شہر تے رب نے کرم کمایا اے بخش دیتا رب نے جیڑا بھی اوتھے آیا اے واجب الاحترام سامعین حضرات اللہ پاک دی حمد و ثنا اور نبی رحمت علیہ السلام دی ذات تے درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد قرآن پاک دی ایک آیت اللہ دی توفیق نال میں تواڈے سامنے تلاوت کیتی ہے اے او آیت ہے کہ جیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نا سجدے چ پہ کے بار بار اس آیت دی تلاوت کر دے اور نبی پاک علیہ السلام دیاں اکھاں چوں نال ہی آنسو جاری ہو جاندے نبی علیہ السلام اس آیت نو پڑھ کے نا اتنا روندے اللہ کو اتنی دعاواں کر دے اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے کہ نبی پاک علیہ السلام نے ایک دفعہ اتنا لمبا سجدہ کیتا میرے دل اندر خوف آ گیا ڈر پیدا ہو گیا کہ پتہ نہیں اللہ دے نبی سانو جدائیاں دے گئے نبی پاک دنیا تو چلے گئے نے فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے پیر دے انگوٹھے نو ہاتھ لگایا تو نبی پاک علیہ السلام نالے رو رہے سن تے نالے اس آیت دی تلاوت کر رہے سن سجدے دے اندر پہ کے یہ آیت پتہ ہے دا مقصد کی ہے اللہ پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا جتنے بھی عیسائی لوگ نے عیسائیاں نے اللہ دا شریک بنایا جناب عیسیٰ علیہ السلام نو اللہ پاک قیامت والے دن عیسیٰ علیہ السلام نو بلا کے پوچھن گے عیسیٰ نبی جی کیا اپنی قوم نو تسی آکھیا سی کہ منو تے میری ماں مریم نو الہ بنا لو منو اللہ دا بیٹا بنا لو
میں تہاڈا الہ بن گیا، میں مشکلہ حل کرنے والا بن گیا۔ کیا تسی آکھیا سی؟ جناب عیسیٰ علیہ السلام نا اللہ نو کہن گے یا اللہ تو تے جاننا، تیرا نبی ہو کے میں بھلا یہو جی گل کیویں کر سکنا؟ اللہ تو خالق ہے، مالک ہے، رازق ہے، اللہ تیرا شریک میں نہیں بن سکتا، کیونکہ میں لوگاں نو آپ آکھیا سی لوگو میں اللہ دا بندہ اور اللہ دا نبی بن کے آیا۔ اللہ میں یہ گل اپنی قوم دے لوگاں نو نہیں کہی، تے ہن اللہ پاک نا عیسائی قوم وال، عیسیٰ نبی دی امت وال دیکھن گے غصے دی حالت دی اندر، تے عیسیٰ علیہ السلام اسے ویلے کہن گے اللہ جے انہاں نو معاف کر دویں، اللہ بندے تے تیرے نے، تے یا اللہ جے سزا دویں گا پھر بھی اللہ بندے تیرے نے، لیکن اللہ تو معافی نو زیادہ پسند کرنا، تیرے تے توقع میں معافی دی رکھنا۔ نبی علیہ السلام نا اپنی امت دے بارے اکثر جناب جدوں بھی امت دا خیال ہونا، جدوں بھی سجدے چ پینا، نبی پاک علیہ السلام نے کہنا اللہ میری گناہ گار امت ہے، اللہ تو معاف کر دے، تینوں پوچھن والا کوئی نہیں، اللہ تو سزا دے، اللہ تے تیرے اگے پھر بھی کوئی بولن والا نہیں، لیکن فَإِنَّكَ أَنْتَ الْغَفُورُ الرَّحِيمُ، اللہ تو بڑا مہربان ہے، اللہ تو بخشن والا ہے، اللہ میری امت نو معاف کر دے۔ اور یار اتنا عظیم نبی جیڑا دن رات امت واسطے دعاواں کردا رہیا، وہ اتنا عظیم نبی جنوں ہر ویلے اپنی امت دا فکر ہے، جڑا اپنی امت دے بارے دعاواں کردا رہیا، بلکہ قرآن پاک دے اندر نا اللہ نے ایک آیت اتاری، فرمایا میرے نبی جی توسا میری انی عبادت کیتی ہے، مینوں راضی کر چھڈیا ہے، محبوب سونیا میں بھی رب تینوں راضی کر دیاں گا۔ میرے نبی نے فرمایا میں انی دیر تک راضی نہیں ہونا جنی دیر تک اللہ نے میری ساری امت نو معاف کر کے جنت دا وارث نہ بنا چھڈیا۔ یارو تے نبی ساڈے واسطے اتنا رحیم کریم بن کے آیا ہے، اور میرے نبی نے فرمایا صلہ رحمی کریا کرو، نرمی دے نال پیش آیا کرو، اللہ تے توکل چنگے رکھیا کرو، بندیاں تے رحم کریا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا مسلمان بھرا تے رحم نہیں کردا، اپنے مسلمان بھرا واسطے دعا نہیں کردا، او دی خیر خائی نہیں کردا، نبی علیہ السلام نے فرمایا او لوگو اس بندے دی زندگی دا کوئی فائدہ نہیں جیڑا مسلمان دے نال خیر خائی نہیں کردا۔ خیر خائی کریا کرو، کیونکہ مسلمان وہ بندہ ہے جیڑا خیر خائی کردا ہے۔ اے دیکھو نا سب تو پہلے خیر خائی اللہ الرحمان نے کیتی ہے، اور اللہ پاک اپنے نبی نو کی کہہ رہے نے، نبی علیہ السلام نا رات عبادت کردے نے، اللہ دی اگے دعاواں کردے نے، سجدے کردے نے، رکوع کردے نے، قیام کردے نے، تشہد دی اندر بیٹھ دے نے، میرے نبی دن رات دعاواں کردے نے، حتیٰ کہ میرے نبی پاک علیہ السلام نا اللہ دی اتنی عبادت کیتی، اتنی عبادت کیتی، میرے نبی دے پیر سوج جاندے نے۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر کے فرمایا میرے نبی جی اتنا نہ جاگیا کر، تینوں جناب تکلیف ہوئے، میں رب برداشت نہیں کردا، محبوب جی تیرے پیرا تے ورم آون، میں رب برداشت نہیں کردا، کیونکہ محبوب تو میرا محبوب نبی ہے، تو میرا پیارا نبی ہے، تو میرا آخری نبی ہے، تو میرا لاڈلا نبی ہے۔ سونیا اتنی دیر نہ جاگیا کر، بلکہ کچھ حصہ آرام کر لیا کر، کچھ حصہ جناب اللہ دی عبادت کر لیا کر، رات دا کچھ حصہ اللہ نے آیتاں نازل کیتیاں، اور نال ہی اللہ دا قرآن بولیا، فرمایا میرے نبی کیوں دن رات دعاواں کردے نے، میرے نبی نو اپنی امت دا بڑا فکر ہے، نبی اپنی امت دا خیال اتنا کردے نے۔ اللہ دا قرآن بولیا 12واں سپارہ، میرے مالک نے بڑے پیارے انداز نہ اعلان فرمایا، قرآن سننا، اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ
جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک نے فرمایا لوگو میں اپنے نبی نو بڑا رحیم بنایا، میں بڑا حریص بنا کے بھیجیا۔ اللہ سونے کا دیاں ہرساں میرے نبی دیاں۔ اللہ پاک نے فرمایا میرا نبی چاہتا ہے میری امت دا کوئی بندہ جہنم اندر نہ جائے، میری امت دا کوئی بندہ جناب اللہ دی نہ فرمانی نہ کرے۔ اللہ اللہ اور ذرا توجہ دے نال سننا، میرے نبی مکے دے اندر اعلان فرمایا نبوت دا، لوگاں دے سامنے اعلان کر چھڈیا قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ میرے نبی آندے نے لوگوں اللہ دی عبادت کرو، اس رب دے سامنے سر جھکایا کرو۔ اللہ اللہ مکے دے کچھ لوگ جمع ہوئے نے، جمع ہو کے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اے دیکھنا تینو اللہ نے کڈا پیارا بنایا، کڈا سونا تیرا چہرہ ہے، کتنا پیاریاں تیریاں زلفاں میں، کتنا پیارا تیرا قد کاٹ ہے، کتنی پیاری شکل صورت ہے، کتنی مٹھی تیری بولی ہے نا، گلاں دیکھنا کہ ہو جیاں کرنا ہے۔ اللہ اللہ مکے والیاں جناب نبی پاک نال بحث مباحثہ کر دیا کچھ نوجوان ایسے بھی آئے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام کھڑے نے نا، ایک بہت وزنی اونٹ دی اوجری منڈے چکدے نے، میرے نبی تے لے آ کے سٹ دیندے نے، وزن بہت زیادہ ہے، میرے نبی کو اٹھیا نہیں جا رہا، اس اوجری نو ہٹایا نہیں جا رہا۔ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اجے چھوٹی جی عمر ہے، بچپن دی عمر سیدہ فاطمہ دی، او لوگوں ایک گل اے بھی کردا جاواں بیٹیاں اپنے باپ نال بڑا پیار کر دیا نے، بیٹیاں نو باپ نال بڑی محبت ہوندی ہے، کدی غور کریا کر، کدی غور کریا کر یار، دور نہ جانا، اپنے گھر دے اندر نام بیٹی دیاں گلاں بھی سنیا کر، کدی اپنے بیٹیاں دیاں گلاں بھی سنیا کر، بیٹیاں بڑا پیار کر دیا نے۔ میرے نبی تے اونٹ دی اجری سٹی نا، حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دیاں نظرہ پیاں، سیدہ فاطمہ دی عمر جے بڑی تھوڑی ہے، دوڑ کے گھر وال نبی پاک دے گھر وال گئے، سیدہ فاطمہ کے گھر اندر موجود نے، حضرت زید فرما نے فاطمہ فلاں جگہ تیرے بابے تے لوگاں نے اونٹ دی اجری سٹی ہے نا، تیرے بابے کو اٹھیا نہیں جا رہا، چلیا ہلیا نہیں جا رہا، بیٹی تڑپ جاندی ہے، جلدی نال دوڑ کے حضرت زید دی عمر بھی تھوڑی ہے، دوڑ کے آندیاں نے میرے نبی پاک علیہ السلام ول دیکھیا، حضرت زید نال لگ دے نے، سیدہ فاطمہ زور لگاندیاں نے، اونٹ دی اوجری نو ہٹایا جاندا ہے تے جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے باپ نو جناب اپنے ابو دے چہرے نو صاف کر دیا نے، چہرہ صاف کردیا فرماندیاں نے اے بابا جی اینا لوگاں نو کیوں اللہ دی توحید دی دعوت دیندے جے، جڑے تہاڈی گل نہیں سمجھدے سونیا الٹا مار دے نے، تواڈے تے اونٹاں دیاں اجریاں سٹ دے نے، تانوں پریشان کر دے نے۔ بابا جی نال گلاں نہ کریا کرو، رب دی توحید انہاں نوں نہ سنا
فرمایا کرو۔ میرے نبی کی فرماندے نے آندے نے بیٹا تیریاں محبتاں اپنی جگہ تے، بیٹا تیرا پیار اپنی جگہ تے، لیکن مینوں اپنی امت دا بڑا فکر ہے۔ میں آنا میری امت جہنم کولوں بچ جائے، جنت دے وارث بن جان۔ اے لوگ آتے کتے اللہ دا عذاب نہ جائے، اللہ دی پکڑ اندر نہ آ جائے۔ اللہ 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 میرے نبی نعرے نے، ایک پاسے حضرت زید نے، ایک پاسے بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا۔ کون بی بی فاطمہ، کون فاطمہ انعام؟ چل دیاں میرے ذہن اندر ایک بات آئی، اللہ والا بڑی پیاری گل کردا آندا ہے، جن دا نام فاطمہ حسنین دی مائے۔ یارو سیدہ فاطمہ دی گل کر رہے ہیں، جدا نام فاطمہ حسنین دی مائے، رحمتاں دی چھائے حسنین دی مائے، کائنات دی جان محمد، کائنات دا ایمان محمد، محمد دی جیڑی محمد دی جو جائے حسنین دی مائے، جدا نام فاطمہ حسنین دی مائے، ہر ایک نشان پھڑے زہرا دا پاک پلہ، ہر ایک نشان، نشان دا مانا عورت، ہر ایک نشان پھڑے زہرا دا پاک پلہ، پردہ نشی جو ہے انہاں عورتاں دی واللہ، پردہ نشی جو ہے انہاں عورتاں دی واللہ، جو امیر کارمائے حسنین دی مائے، جدا نام فاطمہ حسنین دی مائے، رحمتاں دی چھائے حسنین دی مائے۔ میرے آقا دی بیٹی نال نال چل رہی ہے، سیدہ فاطمہ کہہ رہی ہے، ابو جی انہاں نوں نہ دسیا کرو، نہ دسیا کرو، جڑے تہاڈی قدر نہیں کردے، جڑے تہاڈیاں گلاں نہیں سمجھدے، ابا جی سانو دسو نا، اسی تہاڈی ہر گل مناں گے۔ سونیا جیڑا بھی آرڈر کرو گے اللہ دی بندگی دا، جیڑا بھی حکم دے گے اسی منن واسطے تیار، ابا جی سانو دسیا کرو نا۔ میرے نبی فرماندے نے بیٹا میرا دل کردا لوگ جہنم تو بچ جان، میں اپنی امت دا خیر خواہ بن کے آیا، میں اپنی امت دا ہمدرد بن کے آیا۔ اللہ اللہ، ایک وقت ایسا بھی آیا میرے نبی تے لوگاں نے پتھر برسائے، نبی پاک نو پتھر مارے، مار اللہ گالا بھی دیتیاں، پاگل مجنون بھی آکھیا، ایک اللہ دے نبی دا صحابی کہن لگا اللہ دے نبی جی اے جڑے لوگ تانوں تنگ کردے نے سونے اللہ واسطے بد دعا کردے ہو نا۔ میرے نبی فرماندے نے نا میرے صحابی میں انہاں لوگاں واسطے زحمت بن کے نہیں آیا، میں تے اللہ پاک دی رحمت بن کے آیا۔
میں تے اللہ دی رحمت بن کے آیا. یار غور کر, ذرا غور کرنا. کون نبی ہے, کون نبی ہے؟ صحابی آندا میں نبی دا چہرہ وینا خون دے نال لبڑیا دیکھیا, میں جسم نبی دا خون دے نال لت پت دیکھیا, میں بڑا حیران ہویا. اللہ تیریاں مرضیاں نے ایڈے سونے چہرے والا بندہ امت دی کنی خیر خی کر رہا ہے, ایڈا پیارا نبی امت واسطے کڈا خیر خواہ بن کے آیا. کون نبی ہے, کون نبی ہے نا. اللہ والا گل بڑی پیاری کردا آندا ہے, اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ. چہرہ میرے نبی دا ایڈا پیارا, نبی پاک دا حسن ایڈا پیارا, اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ. اینوں تکن دی چن وچ تاب کوئی نہ. انج لگے خیر الانام سونیا, کر تیرے تو جند قربان سونیا. انج لگے خیر الانام سونیا, لکھاں تیرے اتے درود تے سلام سونیا. کون نبی ہے, کون نبی ہے؟ صحابی کہہ رہے آئے, آج قسمت ٹور کے لے آئی تیرے کول. میرے سونیا میں سونے لے میں تیرے ہونے بول. ہو گئی ہے مینوں تیری پہچان سونیا, کرا تیرے تو جند قربان سونیا. یارو نبی ایڈا خیر خواہ اپنی امت ایڈے خیر خواہ بن کے آئے نے. میرے نبی ہر موڑ تے اپنی امت دی خیر خواہی کر دے نے. اللہ پاک دا قرآن بولیا, قرآن بولیا. اللہ فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی. فرمایا محبوب سونیا میں رب تینوں اینا عطا کراں گا, تو میرے تے راضی ہو جائے گا. محبوبہ تینوں اینی عظمتاں دیواں گا, اینی شاناں دیواں گا, تو میرے تے راضی ہو جائے گا. میرے نبی پاک علیہ السلام بیٹھے نے, بیٹھیاں نا میرے نبی کہندے نے لوگو, اللہ پاک نے ہر نبی نو نا ایک دعا ایسی دیتی سی کہ نبی نو اللہ نے ہر نبی نو بلکہ اللہ نے آکھیا ایک دعا سپیشل میں تانوں دینا, تسی جدوں بھی کرو گے میں اسی ویلے قبول کر لاں گا. اے اللہ نے نا نبیاں نو, ہر نبی نو ایک دعا دیتی. اس طرح بندے دعاواں کردے نے, کوئی دعا ہن قبول ہو گئی, کوئی کل ہو گئی, کوئی پرسوں ہو گئی, کوئی مہینے بعد, کوئی 6 نو, کوئی سال نو دعا. اے مالک دیاں مرضیاں, نہ قبول کرے تے انہوں کون پوچھن والا ہے. لیکن فرمایا نبی علیہ السلام نے فرمایا ہر نبی نو اللہ نے ایک دعا دا اختیار دیتا, جدوں بھی کردے سن اللہ اسی ویلے قبول کر لینا. حضرت نوح علیہ السلام دی واری آئی, فرمایا انہوں نے نا اپنے پتر واسطے دعا کی. کشتی دا جدو سوال کیتا نا نوح علیہ السلام نے, سورہ نوح 29 پارے چ سارا ذکر موجود ہے. حضرت نوح علیہ السلام کہنے لگے یا اللہ میری قوم نے بڑا تنگ کیتا ہے, انہاں تے عذاب نازل کر دے. اللہ دا عذاب اسی ویلے آ گیا. اسی طرح بہت سارے نبیاں نے, حضرت یوسف علیہ السلام نے دعا کی تھی خوہ دے اندر, جناب یعقوب علیہ السلام نے دعا کی تھی اپنے پتر دے بارے, اللہ نے قبول کر لئی. اسی طرح جناب ابراہیم نبی دی دعا اللہ نے آگ دے اندر انہاں دعا کی تھی, اللہ نے اسی ویلے قبول کر لئی. اسی طرح جناب موسیٰ علیہ السلام نے دعا کی تھی, اللہ نے اسی ویلے قبول کر لئی. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی دعا دا اختیار اللہ نے سارے نبیاں نو دیتا ہے نا, مینوں بھی دیتا ہے, لیکن میں اپنی زندگی چ منگی نہیں منگی. آقا جی کیوں؟ فرمایا میں نا زندگی چ منگنی بھی نہیں. آقا جی یہ کی وجہ؟ فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا, ہر بندہ مشکل اندر پھسیا ہوئے گا, اللہ غصے اندر ہون گے, ہر نبی تے کہے گا اللہ
میں تے دعا مانگ لی، اختیار ختم ہو گیا، میں مانگ لیا تو میں نو دے چھڑیا، لیکن میں کہاں گا یا اللہ میری یہ جو دعا رہندی ہے، اللہ کہن گے منگ محبوبہ کی مانگنا ہے۔ اللہ دے نبی نے فرمایا میں ادوں بھی کہاں گا یا اللہ میری گناہگار امت نو معاف کر دے۔ یار میرا نبی ایڈا رحیم ہے، میرا نبی ایڈا کریم ہے، فرمایا میں وہ دعا سے بھی سنبھال کے رکھی ہے، قیامت والے دن کام آئے گی۔ اللہ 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 والا گل بڑی پیاری کردا آندا ہے، دن حشر دے جدوں بھی سوال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے۔ میرے نبی نے فرمایا میں ادھر بھی سفارش کراں گا۔ اللہ اللہ یار توجہ کر دے جانا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں خیر خائی کریا کرو، خیر خائی کریا کرو، لوگاں دی خیر خائی۔ ایک دفعہ نا نبی پاک علیہ السلام دا یہ صحیح بخاری دی حدیث ہے، میں آج ہی صبح پڑھ رہا سا، نبی علیہ السلام دا ایک صحابی نا بیمار ہو گیا، بیمار ہوئے نا ایک بندہ، دوسرا صحابی نبی پاک دا نا پتہ لین واسطے آیا، یا صحابی سن یا تابعی سن، صرف انہاں دا نام لکھیا سی کہ بندہ جناب پتہ لین آیا، صحابی دا خبرگیری کیتی، پتہ لیا، حال چال پوچھیا، دعاواں دتیاں اللہ تانوں شفا دے۔ تے جڑا بندہ بیمار سی نا صحابی، وہ پتہ لین آئے بندے نو کہندا ہے کہ یار تو کتھوں آیا، کی کردا ہے؟ اے کہن لگا جناب میں مسلمان ہاں، اللہ پاک نے مینوں فلاں علاقے دا گورنر بنایا، میں گورنر ہاں، بعض روایتاں اندر آندا کوفے دا گورنر، کہن لگا جناب میں گورنر بن کے آیا ہوں۔ اے نبی پاک علیہ السلام دا صحابی کہن لگا آندا اللہ دیا بندیا تو میری خبرگیریاں کر لیاں، تو میرا پتہ لے لیا، میں تو جدوں مینوں دسیا میں گورنر ہاں، میں تینوں نبی پاک دی ایک حدیث سنانا چاہنا۔ کہندا جی جی بسم اللہ، نبی دا فرمان ہوے تے مینوں سناؤ۔ اے صحابی کہن لگا یار اللہ نے تینوں گورنر بنایا ہے، میرے نبی پاک علیہ السلام دا فرمان ہے، آقا فرماندے نے جنوں اللہ طاقت دے دے، جنوں اللہ پاک قوت دے دے، جنوں حکومت دے دے، جنوں اللہ پاک بادشاہ دے دے، او بندہ لوگاں نال صلہ رحمی نہیں کردا، میری امت نال پیار نہیں کردا، میری امت دے نال نرمی نہیں برتدا۔ میرے نبی نے فرمایا اللہ پاک دی عدالت اندر جائے گا، اللہ اس بندے نو جنت دی خوشبو بھی نہیں آن دے گا۔ کہن لگے اللہ دیا بندیا، میرے نبی نے فرمایا صلہ رحمیہ کریا کر، میرے آقا نے فرمایا محبت نال پیش آیا کر۔ اللہ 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 کیڑا نبی ہے، کیڑا نبی ہے، اے صحابی بڑے اچھے انداز نہ بیان کر رہا ہے، اور ایک اللہ والے نے انج سمجھایا، کہندا ہے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ کیوں جی اللہ نے بنایا نا سونے نو تے ایسا حکمران بنایا جڑا اپنی امت دی اپنی رعایا دی خیر خائی کردا ہے، ایسا نبی ہے۔ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، سارے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی دی گل کہ تو ہے مسلمان، ایویں حوران سر تے چڑھا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، سارے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے،
بن مدنی دا دیوانہ جنوں جان دا زمانہ بن مدنی دا دیوانہ جنوں جان دا زمانہ زہرا دا بابا جڑیا حسنین دا نانا کانو ہوران سر تے چڑھا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے سارے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے کون نبی ہے کون نبی ہے کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی دی گل جے تو ہے مسلمان ایویں ہوران پلہ پھڑا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے سارے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے اللہ اللہ نبی پاک علیہ السلام خیر خی کر دینے اپنی امت دی خیر خی کر دینے میرے نبی نے پتہ کی فرمایا اپنی امت نو سبق بھی دیتا مینوں اور تانوں نبی علیہ السلام نے فرمایا جدو جتی پاؤ نا جتی اپنے نا پیر جڑے جتی دے پیر انہاں نو جھاڑ لیا کرو جھاڑ کے پایا کرو نبی علیہ السلام نے پوچھا اللہ دے نبی جی ایدی کی وجہ فرمایا کوئی زہریلی شے تہاڈی جتی اندر بیٹھی ہوئے سپ ٹھواں کوئی شے ہوئے تانوں لڑ جائے تہاڈا نبی اینی تکلیف بھی اپنی امت دی برداشت کردا نہیں کردا اور یار ایڈا خیر خواہ نبی ایڈا خیر خواہ نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی فرمایا آقا فرماندے نے عصر تو مغرب تک اپنے گھر دا دروازہ بند رکھیا کرو بعض روایت اندر آندا میرے نبی نے فرمایا مغرب دی اذان ہو جائے دروازہ بند کر لیا کرو اپنے بچیاں نو باہر نہ کڈیا کرو اللہ دے نبی جی وجہ کیے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو جناب شام دا ٹائم ہوندا ہے سورج غروب ہون دا ٹائم ہوندا ہے یا سورج غروب ہو کے ہٹدا ہے نا شیطانی چیزاں بازار اندر پھردیاں نے شیطان دے چیلے بازار اندر پھردے نے میرے نبی نے فرمایا دروازے بند کر لیا کرو نا تاکہ تواڈے گھراں دے اندر شیطان داخل نہ ہو جائے جدو شیطان داخل ہو جاندا ہے نا لڑائیاں بھی کر دے اندر ہوندیاں نے جدو شیطان داخل ہوندا ہے نا اختلاف بھی گھراں اندر بند ہوندے نے کوئی اختلاف بھی گھراں دے اندر بن جاندے نے میرے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو دروازہ بند مغرب دی نماز تو بعد اپنے بچیاں نو باہر نہ کڈیا کرو تاکہ شیطان دی زد اندر نہ آ جان اور یار میرے نبی نو اپنی امت دے بچیاں دا بھی اتنا فکر ہے اللہ اللہ مینوں ایتھے ایک بات یاد آئی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی اندر بیٹھے نا میرے آقا نے دیکھے آقا علیہ السلام اکثر صحابہ نو مسائل سمجھاندے سن کہ ایک نا باہر نے دروازے چ نا بچہ آ کے کھڑا ہو گیا نبی پاک علیہ السلام نا بچیاں نال بھی اتنی شفقت کردے سی اتنا پیار کردے سی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دی 10 سال نوکری کیتی میں نبی پاک دی غلامی 10 سال کیتی میں نبی پاک دا غلام بن کے رہا اللہ اللہ میں نوکری کردا سا نبی دے گھر دے اندر فرماندے نے میں بچہ سی میں 10 سالاں دے اندر ایک وری بھی نبی پاک نو نہیں دیکھیا کہ میرے نبی نے مینوں جھڑک بھی ماری ہو حضرت انس فرماندے نے اتنا پیار روایت انج انس بیان کیتی ہے آقا
دی میں سیوا 10 سال کیتی ہے کدی میرے نبی مینوں چڑکے آتا پایا ہی نہیں آقا جے جگ وچ کوئی آیا ہی نہیں سونے جے رب نے کوئی بنایا ہی نہیں آقا جے جگ تے کوئی آیا ہی نہیں میرے نبی اینا پیار کر دے نے اینا پیار کر دے نے جناب ذرا غور کر دے جانا آقا علیہ الصلوۃ والسلام جناب دیکھیا کہ بچہ کھڑا ہے میرے نبی نے انج کر کے اشارہ فرمایا بیٹا اندر آ جا بیٹا جناب اندر آ گیا میرے نبی اپنے کول بٹھایا اللہ اللہ آقا پوچھ دے نے بیٹا تیرا نام کی ہے بیٹا نام دسدا ہے آقا فرماندے نے کدا پتر ہے میں فلاں یہودی دا بیٹا ہاں میرے آقا دے نال پیار کر دے نے نبی دا پیار دیکھیا نبی دیاں محبتاں ویکھیاں نبی دا جناب نبی دا حسن سلوک ویکھیا اے بچہ نبی کو روزانہ آن لگ گیا جدوں بھی میرے نبی نے بیٹھنا میرے نبی دے کول آ کے بیٹھ جاندا میرے نبی دے سر تے پیار دیندے نبی شفقت دے نال پیش آندے میرے آقا علیہ السلام دے کول بیٹھ گیا کچھ دن گزرے نبی پاک علیہ السلام نے دیکھیا ایک دن بچہ نہیں آیا اگلا دن آیا بچہ نہیں آیا اگلے دن بھی بچہ نہیں آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے صحابی اگے کا بچہ آیا کردا سی اج نہیں آیا کی گل ہے کل نہیں آیا کی گل ہے پرسوں نہیں آیا کی گل ہے صحابہ کہن لگے اللہ دے نبی جی سانوں تے کوئی خبراں نہیں سانوں تے کوئی پتہ نہیں ایک بندہ بولیا حضرت جی فلانا بچہ او جڑا آندا سی میں یہودی دا بچہ او دی گل کر رہے ہو فرمایا ہاں میں اس بچے دی گل کر رہا اے کہن لگا سونیا مینوں پتہ چلیا اے او بچہ بڑا بیمار ہے اللہ اللہ میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے آقا فرماندے نے چلو صحابیو چلیے اس بچے دا پتہ لے کے آئیے میں نہیں چاہتا جڑا میری صحبت اندر بہندا ہوئے جڑا میرے کول آ کے بیٹھا ہوئے نا بیمار ہو جائے میں او دا پتہ نہ لے جاواں میں او دی خیر خائی نہ کرن جاواں میرے نبی چل پے صحابہ بھی نال چل پے دروازہ کھڑکایا باپ باہر نکلیا میرے نبی آندے نے تیرا بیٹا بیمار ہے میں او دا پتہ لین واسطے آیا یار کڈا عظیم نبی ہے وما ارسلناک الا رحمتا للعالمین نبی دروازے تے چل کے گئے باپ نے دروازہ کھولیا اے میرا بیٹا چار پائی تے لیٹے آئے میرے نبی دے قریب بیٹھ جاندے نے بچے دی طبیعت زیادہ خراب ہے زیادہ بیمار ہے کتے باپ وال دیکھیا رو رہے آئے کتے بچے وال دیکھیا بیماری نال تڑپدا پیا ہے میرے نبی تسلیاں دیندیاں آقا فرماندے نے بیٹا اپنی زبان چو پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ بیٹے نے اپنے باپ وال دیکھیا میرا باپ کتے میں غصے نہ ہوئے باپ میں چھڑکا نہ مارے اے جناب نبی پاک نے جاکیا اے بیٹا کہندا ابا جی میں نبی پاک نال بڑا پیار کرنا میں نبی پاک دیاں گلاں روزانہ سننا او یار جڑا ایک واری گل سن لینا نبی دا دیوانہ بن کے جاندا ہے کہن لگا ابا جی کی کرا میرے جناب
باپ اپنے بیٹے نو کہندا ہے اے میرے بیٹا جے تیرا دل مندا ہے نا اتے ابل قاسم جڑی گل میرا نبی کہندا من لے جدو باپ نے اجازت دتیاں میرے نبی دی زبان سے جملے آئے اشہد اللہ الہ الا اللہ جدو میرے نبی نے پڑھیا نا ایک بچہ بھی نال پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ کلمہ پڑھیا مسلمان بن گیا ادھروں کلمہ پڑھیا ادھروں بچے دی جان نکلی بچے دی جان نکل گئی اور یار اللہ کو دعا کریا کر اللہ سانو انج دی موت نصیب فرمائے مولانا کہہ دینا جدو یار دعا کریا کر آؤ پھر رل کے دعا کریے جدو آخری آوے سا اللہ پر اللہ الہ جیدہ تے دل کردہ نا کہ آخری ویلے کلمہ نصیب ہو جائے پھر آؤ قبولیت یا کریاں میں بھی دعا کرا تسی بھی کرو جدو آخری آوے فا اللہ پر لا الہ یار لا الہ تے ایک باری زور دیو پر لا الہ الا اللہ میری لگیاں توڑ نپا اللہ میں فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا ہے اتنا نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبیرا ہے بچے نے کلمہ پڑھیا جان نکل گئی میرے نبی آندے نے اللہ تیرا شکر ہے آج میں کلمہ پڑھایا تیری توفیق نال کلمہ پڑھن دی وجہ تو اللہ نے اس بچے نو جہنم تو آزاد کر چھڈیا ہے فرمایا اللہ نے جہنم تو یار خیر خائی اس طرح دی کرو میرے نبی نے فرمایا ظالم دا ساتھ نہ دیو ظالم دا ساتھ آقا جی کون بندہ جڑا ظالم دا ساتھ دیندا ہے فرمایا جیڑا بندہ اپنے پرا دی مسلمان پرا دی خیر خائی نہیں نہ کردا سمجھ لو کہ وہ دے ظلم اندر برابر دا شریک ہے خیر خائی کریا کرو میرے نبی نے خیر خائی کر کے دسیا اور نبی پاک نے فرمایا مسلمان ہی ہووے جدے ہاتھ کولو جدی زبان کولو دوسرا مسلمان محفوظ ہے اللہ کولو دعا کرو اللہ سانو سونے پیغمبر دا سچا پکا تابعدار فرما بردار بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین